دیا نعمت ایک پاسے تے نعمت مصطفیٰ ایک پاسے. تسی جہنم والے جا رہے سو دوڑ کے. آقا فرماتے ہیں حدیث دے الفاظ میں ایتھوں نہ پچھوں ایتھوں میرے حال ویکھو ایتھوں پھڑ کے نہ تھانوں میں جہنم دے راہ کو کھچ کے کہ میں جنت دے راہ تے پا دیتا ہے. سبحان لے آؤ فرمایا اس نعمت نو یاد کرو جب جہنم دے کنارے تے کھلوتے ہو. واہ بابا سعید الفت کیڑے ویلے یاد آیا آندا تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے. ترجمہ ہو جائے بولو. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کاہ اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. اللہ میرے بھائیو آئیے رولے پہ گئے نے نبی دی میلاد منائی جا رہی ہے. 12 وفات اصل دے اندر 12 ربیع الاول یہ وفات دا دینے کدن دا دینے وفات دا دینے وفات دا. آئیے میں دسنا چاہنا اے میرے ہاتھ دے اندر کتاب ہے تذکرہ اکابر اہل سنت. اینو لکھن والے مولانا علامہ عبدالحکیم شرف قادری نے نوری کتب خانے تو اردو بازار دے وچوں چھپی ہے لاہور دے اندر. ایدہ صفحہ نمبر 559 ہے. او دے تے لکھ دینے کہ لاہور شہر دے اندر پہلا جلوس لوگو پہلا جلوس 12 وفات دے نام تے جنہیں کڈیا او دا نام ہے نور اللہ توکلی جڑا بادشاہ نور اللہ توکلی جڑا انارکلی مسجد دا خطیب سی 1933 دے اندر یہ جلوس نکلے ہے. 1935 دے اندر 34 دے اندر 12 وفات دے نام تے پہلا جلوس نکلیا. لوکاں رولا پایا نبی دی وفات منا رہے ہو ظالمو جدن فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے تسی وفات دا دن مناندے ہو. انہاں نے وفات کٹ کے نال ہی لکھ دیتا 12 میلاد. یہ نور اللہ توکلی عنایت اللہ قادری شاہ نورانی انہاں نے 12 ربیع الاول دی چھٹی منظور کرائی. پاکستان بن تو پہلو دی گل دسنا پیا. تذکرہ اکابر اہل سنت تے مولوی بریلوی لکھدا ہے عبدالحکیم شرف قادری انہیں بات لکھی ہے 559 صفحے دے اتے کہ اس دنیا دے اندر سب تو پہلی چھٹی جڑا کروان والا ہے منان والا ہے منظور کران والا ہے ایدہ نام ہے علامہ محمد نور بخش توکلی. ایدہ نام ہے اے صفحہ میرے ہاتھ دے اندر نشانی لگی ہے. پاکستان بنن تو پہلے جروں بر صغیر پاک و ہند کٹھا سی ملک متحدہ ہندو پاک دے اندر 12 وفات کی بجائے عید میلاد النبی دی چھٹی منظور کروان والا اے شخصی اے دے ہمراہ شاہ احمد نورانی سی عنایت اللہ قادری سی جنہاں نے 12 وفات دی چھٹی منظور کرائی. جدو 12 میلاد لکھا گیا نا میلاد النبی کی لکھا گیا میلاد النبی پہلے کی سی وفات بولو وفات کٹ کے کی لکھا گیا. تو جدو ضیاء الحق دا دور آیا نا 84-85 دی گل ہے ادو نورانی دیگر علماء جا کے ضیاء الحق نو ملے کہنے لگے حضرت ایتھے نال عید بھی پا دی. ضیاء الحق اللہ تیری قبر تے بھی رحمتاں نال فرمایا چنگا کام کر گیا. ضیاء الحق نے قلم پھڑی میلاد النبی دے نال عید ضیاء الحق نے میں تیجی عید اسلام آباد چ بنی ہے. شاہ احمد نورانی صاحب نے بطور تبرک وہ پین لیا جتنا عید لکھی گئی ہن بن گیا عید میلاد النبی تے جشن دا لفظ پھر سائیاں نے کولوں لا لیا اور ہن جشن عید میلاد النبی. ذرا غور کیجئے اے میرے ہاتھ کتاب ہے
اے علامہ ڈاکٹر پروفیسر طاہر القادری صاحب کی کتاب، اس کتاب کا نام ہے میلاد النبی۔ اس کتاب دے صفحہ نمبر 454 تے حضرت علی لکھتے نے، 54 تے طاہر القادری صاحب لکھتے نے صحابہ نے عید میلاد النبی اس واسطے نہیں منائی کہ انہاں نو غم بڑے سن۔ کی بڑے سن؟ غم بڑے سن۔ تے مولوی غلام رسول سعیدی دارالعلوم نعیمیہ کراچی دے شیخ الحدیث نے، اے انہاں دی تفسیر ہے میرے ہاتھ چ کیونکہ ٹائم بالکل تھوڑا ہے، اے تفسیر تبیان القرآن، یہ قرآن دی تفسیر مولانا غلام رسول سعیدی صاحب نے لکھی ہے۔ وہ دے وچ لکھتے نے صحابہ نے میلاد اس واسطے نہیں منائی، انہاں نو کم بڑے سن۔ کی بڑے سن؟ قادری صاحب کی آندے نے کم بڑے سن، مولانا غلام رسول سعیدی صاحب کی آندے نے کم بڑے سن۔ گل دی سمجھ آ رہی جی؟ ہن اے صفحہ نمبر 757 ہے، اے میں سامنے حوالہ لکھیا ہے، حضرت ڈاکٹر طاہر القادری صاحب نے جشن میلاد النبی نو اسی عید مسرت ماننے ہیں، شرعی عید نہیں مانتے، پیدا شریعت نہ کوئی تعلق نہیں۔ تو انہیں اپنی ایمانداری نہ دسو جدا شریعت نہ تعلق نہ ہوئے دا سواب لب سکتا ہے؟ بولو تو صحیح ہے نہیں۔ اگے آئیے، اے رسالے میلاد حبیب، یہ دے صفحہ نمبر 12-13 تے لکھے ہے کہ شیخ ابو شامہ شیخ نووی فرماتے ہیں ہمارے دور کی نئی مگر بہترین اختراع یعنی کڑی ہوئی حضرت کا یوم ولادت کا جشن منانا ہے۔ امام سخاوی فرماتے ہیں معراج شریف مروجہ کا رواج، مروجہ کڑی ہوئی رسول اکرم کے وصال کے 300 سال بعد شروع ہے۔ اے رسالے میلاد حبیب صلاح الدین سعیدی صاحب نے اور اے بہت بڑے انہاں دے ڈائریکٹر نے تاریخ اسلام فاؤنڈیشن لاہور دے، انہاں نے اپنی کتاب دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے، اگے لکھتے نے اے جڑا میلاد النبی خلفائے راشدین دے دور اور تیسرے چوتھے خلیفہ دے دور دے اندر دا وجود کو نہیں سی۔ امام سیوطی دے قول دے مطابق پہلا جشن، پہلا میلاد النبی دا جلوس 604 ہجری دے اندر بغداد شہر دے اندر، بغداد دا ایک بادشاہ سی جدا نام سی شاہ اربل ابو سعید بن زین الدین علی بن بختین، اس بادشاہ نے 6 جلوس کڈے، 6 میلاد۔ پہلا میلاد نبی علیہ السلام دا، دوجا میلاد حضرت علی دا، تیسرا حسن دا، چوتھا حضرت حسین دا، پنجواں حضرت فاطمہ دا، تے 6واں بادشاہ نے اپنا میلاد شرا سی وہ منانا شروع کیتا۔ 5 ختم ہو گئے، نبی پاک دا رہ گیا۔ اللہ اللہ، تے ہن 112 صفحے دے اوتے نے بڑی کمال دی گل لکھی آندا ہے، اس میں شک نہیں کہ مجال سے میلاد موجودہ صورت میں جو پیش کی جاتی ہے یا جس طرز پر آج کل جریدہ ایمان پیش کر رہا ہے، نہ عہد رسالت میں موجود تھی، نہ عہد صحابہ میں اس کا ثبوت ملتا ہے، نہ بعد میں کئی صدیوں تک اس کا وجود ملتا ہے۔ آگے آئیے، اے جال حق میرے آچے، یہ دا مصنف مفتی احمد یار خان نعیمی، انہوں نے صفحہ نمبر 235 نے لکھی ہے کہ یہ دا وجود جیڑا ہے دور تک نہیں ملتا۔ 235 نمبر صفحہ ذرا غور کیجئے، یہ آندے نے کہ امام بخاری نے فرمایا میلاد شریف تینوں زمانوں میں کسی نے نہیں کیا، بعد کی ایجاد ہے۔ یہ دا پہلا جڑا موجد ہے جنہیں بادشاہ نے منایا سی وہ شاہ اربل ابن دہیہ ایک مولوی سی جنہیں میلاد شریف سے کتاب لکھی۔ میلاد تے پہلی ابن دہیہ مولوی نے لکھی، 1000 اشرفیاں انعام دیتیاں کہ تو بڑا چنگا کام کیتا ہے، اے جڑی میلاد دے اوتے اجر بڑا لگنا۔ اے فتاوی رضویہ میرے ہاتھ سے، اگر مولوی احمد رضا خان بریلوی نے اپنی زندگی دے اندر جلوس کڈیا ہے، وہ جلوس ہی ثابت یا آرڈر دیتا اپنی کتاباں میں 12 میلاد دا جلوس کڈو، ٹھیک ہے نا؟
وہ بولتے نہیں یار. اگے آئیے شرح صحیح مسلم ہے مولوی غلام رسول سیدی دی وہی گل انہاں لکھی ہے کہ صحابہ دے دور چ نبی پاک دے دور چ خلافاء دے دور چ تابعین دے دور چ سلف صالحین دے دور چ اس میلاد دا جلوس کوئی نہیں ثابت ہی نہیں. صفحہ نمبر 179 جلد نمبر 3 شرح صحیح مسلم مولانا غلام رسول سیدی صاحب بریلوی مولوی نے مکتبہ فکر دے انہاں بھی یہی گل لکھی ہے. بلکہ وہ لکھنا دور دی گل بریلوی علماء خود بھی کہن لگ پے انہاں دا کلپ میرے موبائل دے اندر بریلوی علماء دے کلپ موجود نے. یہ جشن جڑا ملاندے ہو ڈھول ٹمکے وجاندے ہو دا وجود کو نہیں تے کیکاں دے نام لکھ کے نبی پاک دا نام لکھ کے اوتے چھریاں چلاندے ہو تسی مر نہیں گئے. آئیے نبی پاک دے دور چ دن کنی دفعہ ہے بولو ہیں 63 دفعہ 3 دفعہ نبوت تو بعد یہ صحیح ہے نا 3 دفعہ نبوت تو بعد اگر نبی نے منایا تو سانو پیش کر دیو کدھر منایا کوئی حدیث پیش کر دے گل ٹھیک ہے وہ بولو میں گالی نہیں دینا چاہتا نہ کسی نو ڈراؤں رہا میرا حق ہے میں اپنی دکان تے اپنا سودا تے بیچا کے نا وہ بولو دے صحیح یار. نبی نے منایا 63 مرتبہ دن آیا خلافت نبوت تو بعد 23 مرتبہ. حضرت ابو بکر صدیق دی خلافت 2 دفعہ کہ آپ دی خلافت 2 سال 3 مہینے 2 دن رہی ہے 2 دفعہ دن آیا. ابو بکر نے منایا ثابت کرو. ابو بکر نے سارا مال اللہ دے راہ چ دیتا ہے حتیٰ کہ سوئی بھی لیا کے نبی دے قدمہ چ ٹھہر کر دیتی تے ابو بکر دا دل نہیں کرتا میں مدینے 4 جھنڈیاں لا کے میں بھی عشق مصطفیٰ نو ثابت کر لوں. وہ بولو آ جڑیاں کاغذاں دیاں جھنڈیاں لاندے ہو پھر وہ جھنڈیاں لچ کے تھلے پیراں چ ڈگدیاں نے سانو ثابت کرو باقی انشاءاللہ تعالی سونے دیاں جھنڈیاں لا دیں تسی تے کاغذ دیاں لاندے وہ بولدے نہیں کیوں میاں صاحب ساتھ دیو گے نا ہاں انشاءاللہ لے لیا جی. حضرت عمر دے دور خلافت یہ دن جڑا حضرت عمر دی خلافت 10 سال 11 مہینے 4 دن رہی ہے. حضرت عمر دے دور چ کنی دفعہ آیا 10 مرتبہ 12 ربیع الاول آیا. حضرت عمر 22 لاکھ مربع میل دے مالک نے. حضرت عثمان دے دور دے اندر 12 مرتبہ آیا 12 سال 11 مہینے 12 دن خلافت رہی ہے حضرت عثمان دی 12 مرتبہ دن آیا. اگر عثمان نے منایا پیش کرو جنہیں سارا چندہ ہی دے چھڑیا کنویں خرید چھڑے مکان خرید کے مسجد نبوی چ شامل کر چھڑے. حضرت علی دے دور خلافت 6 مرتبہ آیا 6 سال 9 مہینے 11 دن. حضرت ابو ہریرہ حضرت حسن نبی پاک دے نواسے نے یہ 50 ہجری فوت ہوئے نے. نبی دی وفات تو بعد نبی دا نواسا حضرت انس حضرت حسن 39 سال زندہ رہے. کتنے سال 39 مرتبہ دن آیا. نبی دے نواسے حسن نے منایا تو پیش کر دے. حضرت حسین 60 ہجری دے اندر شہید ہوئے نے. نبی دی وفات تو بعد حضرت حسین 50 سال زندہ رہے 50 سالہ چ 1 سال منایا تو پیش کر دیو. حضرت عبداللہ بن عمر 74 ہجری فوت ہوئے. نبی دی وفات تو بعد صحابی 63 سال زندہ رہے. عبداللہ بن عمر نے منایا پیش کرو. عبداللہ بن عباس 68 ہجری فوت ہوئے. نبی دی وفات تو بعد 57 سال زندہ رہے. اگر عبداللہ بن عباس نے منایا پیش کرو. آئیے حضرت انس بن مالک جڑے پیغمبر دے خاتم نے دن رات نبی دی 10 سال خدمت کی تھی. دن رات نبی نو وضو کرائے آقا نو مصلی بچھا کے دیتے پیغمبر دے قدم دھو کے نہ حضرت انس نے رکھے نبی دے قدم دھوتے رہے آقا دے کپڑے مبارک نبی علیہ السلام دی خدمت کرتے رہے. یہ نبی دی وفات تو بعد صحابی 82 سال زندہ رہے ہیں. حضرت انس نے وفات پائی 93 ہجری کے اندر. حضرت انس بن مالک نبی دا صحابی غلام ہے 10 سال نبی دی خدمت رہا جلوت خلوت دیکھن والا. اگر کسی نبی نے حکم دیتا ہے تھانو پیش کر دیو. اگے آئیے حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی کنیا حدیثاں دے حافظ نے 5374 حدیثاں دے حافظ. صحابہ دا جو مسئلہ پھسدا سی نا تے ابو ہریرہ کو جاندے سن. حضرت ابو ہریرہ 58 ہجری فوت ہوئے 47 سال زندہ رہے. ابو ہریرہ نے منایا تو پیش کرو. اگے آگئی یہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ یہ 58 ہجری چ نہ وفات پائی. نبی دی وفات تو بعد اماں عائشہ بھی 47 سال زندہ رہے.
ماں عائشہ نے نبی کی خلوت بیان کی تھی کہ نہیں؟ کہ اماں عائشہ نے یہ حدیث نہیں لبھی 2222 حدیث آدیاں حافظہ نے انہوں نے یہ حدیث نہیں ملی کہ نبی پاک نے فرمایا کہ میرے مرن تو بعد میری قبر تے جھنڈیاں لایا جائے یا مدینے کے بازار سجایا جائے. اماں عائشہ نے یہ گل نہیں دسی, یہ چھپا گئی نے. آئیے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری سے مکے فوت ہوئے نے. نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے. اگر منایا تو پیش کرو. اگے آئیے تابعین دا دور جڑا 180 ہجری تک رہا. تابعین دے دور تک مکن تک نبی دی وفات تو تابعین دا دور مکن تک 169 مرتبہ 12 ربیع الاول آیا. کسے تابعی نے منایا تو پیش کرو. تبا تابعین دا 220 ہجری تک دور رہا. اگے آئیے 209 مرتبہ تبا تابعین دے دور 12 ربیع الاول آیا, پیش کرو. اگے آئے امام ابو حنیفہ سب کہہ دے رحمت اللہ. یہ کنی ہجری پیدا ہے؟ 80 ہجری. 150 ہجری فوت ہوئے. حضرت امام ابو حنیفہ 70 مرتبہ انہاں دی زندگی چ دن آیا 12 ربیع الاول. اور مقلد تقلید تے کر دیو امام ابو حنیفہ دی. امام صاحب سے 70 مرتبہ 12 ربیع امام صاحب نے منایا تو پیش کر دیو. اور مقلد براؤ پیش تے کرو. مقلد براؤ صدا خوش وسو ذرا سوچ کے تے صرف اینا تے دسو. جھنڈا حشر نو کدے ہاتھ ہونا ہے تساں کدے جھنڈے دے تھلے کھلونا ہے. گل نہیں سمجھ آ رہی؟ جھنڈا حشر نو کدے ہاتھ ہونا ہے تساں کدے جھنڈے دے تھلے کھلونا ہے. اسی تے نبی مصطفیٰ دے نال ہونا ہے, اسی حبیب خدا نال ہونا ہے. تسی اوتھے بجاؤ گے ڈنڈے, تسی اوتھے کھاؤ گے ڈنڈے, لبو گے اوتھے اماماں دے جھنڈے. افسوس اس دن کرو گے براجی, ہتھاں تے چکاں نو پرو گے پراجی. کوثر لئی اوتھے رونا پوے گا, حوض تو پیچھے ہی کھلونا پوے گا. عقل نال سوچو نہ سمجھو مینا, کوثر تھانو امامہ نہیں دینا. اللہ اللہ کوثر تے خیر الورا ونڈنا ہے, کوثر تے خیر الورا ونڈنا ہے, کوثر تے حبیب خدا ونڈنا ہے. اوتھے کسے دا وی چارہ نہیں ہونا, نبی تو بنا گزارا نہیں ہونا. اوتھے امامہ نے ہونا ہے خالی, سونے نبی دے بنن گے سوالی. لینا دے اندر کھڑے ہون گے, ہتھاں چ ٹھوٹے پھڑے ہون گے. جنہ اگلے کرو منگنا ہے انہاں کسے نو سوا ونڈنا ہے. میری دعا ہے اگے خدا دے سب نو محمد دا خادم بنا دے صلی اللہ ہو. بارہ لگے دی ہے امام بخاری چینی دفعہ عبد القادر جیلانی صاحب کی زندگی کے اندر 95 مرتبہ آیا. نہ کسی امام نے منایا, نہ کسی تابعی نے منایا, نہ کسی صحابی نے منایا, نہ کسی تبع تابعی نے منایا. اللہ تعالیٰ سانو اس بدعت دے کولوں بچن دی توفیق عطا فرمائے.